سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن حاصل ہو سکیں۔ ہم کہاں عزت کے قابل تھے مگر بستی کے لوگ نعت کے صدقے ہماری آبرو کرتے گئے، نعت کے صدقے ہماری آبرو کرتے گئے۔ قبلہ خالد حسین خالد رحمۃ اللہ علیہ مائیا پڑھتے سن، کوئی تار سرنگیاں دی، کوئی تار سرنگیاں دی، نالے سونا تیری نوکر نالے تیرے اسلیاں دی۔ بس انہاں سونے اسلیاں دے وچ بھی نہ آ جائے نا تے بھی خوش قسمتی ہے۔ اللہ پاک تہاڈی بھی اس محبت کو قبول منظور فرمائے۔ حضرات آؤ بلا تاخیر حضور دی بارگاہ ناز دے اندر درود پاک اس یقین نال پیش کرو کہ اسی پڑھنے ہیں پہ حسنین دے بابا ساڈا درود و سلام سماعت کر دینے پہ کوئی زبان خاموش نہ رہے، آواز بلند محبت نال شامل ہو جو۔ صلی اللہ شامل ہو گئے تو مزید محفل پاک کا ذوق بن جائے گا محبت نال۔ صلی اللہ علیہ یا تیری نسبت نے سنوارا
ہے میرا انداز حیا تیری نسبت سگے دنیا ہوتا تیری ذات دے مان نے سبحان اللہ سارے نہیں بولے جی محبت میں بولو سبحان اللہ تیری ذات دے مان نے تیری ذات دے مان نے رب اکبر ساڈے بخت مثالی رکھی خود کدن نظیر اے سنبھلن جوگا اینو آپ سنبھالی رکھی اینو آپ سنبھالی رکھی محبوب دے صدقے گناہگار دے سر تو ہر مشکل ٹالی رکھی اگلی گل بڑی قابل توجہ ہے میں جد تک جیواں سونے ربا دیوا بھرم دبالی رکھی میں جد تک جیواں سونے ربا بھرم دبالی رکھی بندہ کون کسے نو انسان دی اوقات کی آؤ اس مالک دی بارگاہ حاضر ہو بندہ کون کسے نو بندہ کون کسے نو کے دے سکدے ایک یار دعا دے سکدے ہووے یار ہووے یار تیار دے روپ دے وچے ساری عمر وفا
سکے جے منگنائی اس رب تو مانگے وہ جیڑا اصل عطا کر سکدے وہ جیڑا کھوچوں جیڑا کھوچوں کٹ کے یوسف نو سارے مصر دا شاہ کر سکے دے جے منگنائی اس رب تو مانگے وہ جیڑا اصل عطا کر سکدے جیڑا کھوچوں کٹ کے یوسف نو سارے مصر دا شاہ کر سکے دے کوئی ندیاں تر ویسا سبحان اللہ کوئی ندیاں تر ویسا کوئی ندیاں تر ویسا کوئی ندیاں تر ویسا دکھاں نال نہیں مردی دکھاں نال نہیں مردی آقا دکھاں نال نہیں مردی تساں چھڈیا تے مرے چھڑیا تے مرے ویسا یہ حدیث چ آیا ہے محبت میں بولو سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ یہ حدیث چ سونے نو رب نے بنایا